ساتھ ہے دی صرف کوکڑے نارے ندی وحلے دی صرف میدانونا پنارو ندی گرم کڑے لب بام بھی پکارا سردار بھی صدا دی مت کہاں کہاں پہنچا تیری دید کی لگن میں جد حضور تا عزت و دا ناموس خبر راغلے دا پا خندہ خندہ پا خوشحالے خوشحالے دا بانسے پڑے مرے تا چوالے دا لبائی کہ یا رسول اللہ نارے پورتا کری دی